أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم معزز سامعین و حاضرین السلام علیکم حکم آئی میرے بہت ہی پیارے بھائی جناب مار اختر ارائی صاحب انہوں دے حکم دی تعمیل کر دے ہیں بندہ نے چیز جناب دی خدمت چاہزر ہے اس تو علاوہ جناب محترم ملک ارشاد بٹو صاحب بھائی بابر سگلا صاحب اور عصمت اللہ سگلا صاحب اور باقی تمام دوست جناب عجب گل کلیرا صاحب بھائی نریز فتیانہ صاحب باقی جڑے مہمان معذرت نال منان ہم دے سارے نوں ویلکم کرنے سید علی شین شرازی صاحب ٹائم نو مد نظر رکھے دے ہویاں تمام استاد شرح کرام تو اجازت مانگ کے میں اپنی ڈیوٹی دا آغاز کر سا کہ کس سے چھڑ دے دنیا داری دے بس کر گل بات خدا دی کر شکر توں دیاں نعمتاں دا ویکھی وات برکات خدا دی ہے عرش وی اوندا ہے فرش وی اوندا ہے دیں تے رات خدا دی ہر چیز خیال فنا ہو مجنا ہے زندہ رانی ہے ذات خدا دی اور رکھی قائم عقیدہ سیداں تے لمے ڈل گیوں تاں برا حال ہو سہی او بددا رہی تو علی دے پیار دے وچ جے کھل گیوں تاں برا حال ہو سہی اور پائیں تان دا بوا چھوڑن تے جے تول گیوں تاں برا حال ہو سہی اگاں جنہ خیال بچاونا ہے انہاں نوں بھول گیوں تاں برا حال ہو سہی دوستو پاک ہستیاں انہاں دی جتنی شان بیان کر لیے کم ہے مہربانی توجہ کرنی کے کم ظرفاں پگڑیاں سانج دیاں لال اچ دے رنگ وچ رنگیاں غرض دے سنگیاں برشاد بٹو کم ظرفاں پگڑیاں سانج دیاں لال اچ دے رنگ وچ رنگیاں غرض دے سنگیاں اساں گلیاں اکھیاں درشن لئی اوناں ہجر دی سیکھ تے ٹنگیاں غرض دے سنگیاں اور اساں منگیاں خیال اوناں دیاں خیریں اوناں ہور کنا دیاں منگیاں غرض دے سنگیاں اوے اُتوں ساڑن کان او آکھن پئے یار توئے نہیں کیتیاں چنگیاں غرض دے سنگیاں مہربانی اور کدی لوری ڈھول وراگاں دی کدی آ مریندا تن ہے کی تو چاہنا ہے مہربانی مار صاحب بہت شکریہ کدی لوری ڈھول وراگاں دی کدی آ مریندا تن ہے کی تو چاہنا ہے او کدی آپے آن تے رس پاونا ہے کدی آپے رس رس بننا ہے کی تو چاہنا ہے مہربانی ارشاد بٹو کدی لوری ڈھول وراگاں دی کدی آ مریندا تن ہے کی تو چاہنا ہے او کدی آپے آن تے رس پاونا ہے کدی آپے رس رس بننا ہے کی تو چاہنا ہے تے کدی روز خیال ملاقاتاں کدی کردا روز بہانا ہے کی تو چاہنا ہے او کدی دھکیاں نال وی جاندا نو کدی چاڑ اسمان تے جانا ہے کی تو چاہنا ہے مہربانی اور میرے ہٹکیاں تو کیڑا اثر کرینا ہے تیرا غیراں وچ وسنیکا ہے غلط طریقہ ہے مہربانی جناب رائے عجب گل کلیرا صاحب میرے ہٹکیاں تو کیڑا اثر کرینا ہے تیرا غیراں وچ وسنیکا ہے غلط طریقہ ہے او دے رات خیال روائی رکھنا ہے اے کیڑا ڈول سلیقہ ہے غلط طریقہ ہے تے میرے نال تا بے تکیائیاں دا توئے سجن چ چھکیا لیگا ہے غلط طریقہ ہے او میں توئے دے مان تے پھونڈ بانا تیرا میں دے نال شریکا ہے غلط طریقہ ہے مہربانی بھائی بابر بہت شکریہ میں تو ایندے مان تے پھونڈ بانا تیرا میں دے نال شریکا ہے غلط طریقہ ہے اور تیرے موڈیاں تے ہاتھ غیر دا لگدا ہے تائیں نفرت دا ہن زور ہے گل کا ہی ہو رہے او کدی روز ویراگ دے سبق سکھائینا ہے آج ترس نو کردا بھور ہے گل کا ہی ہو رہے تے اس سے پاسو اجڑ خیال گیا ہاسو جے پاسیوں کمزور ہے گل کا ہی ہو رہے او آیا کوئی نہ خواب لٹیریاں نو میں موڈی لبنا چور ہے گل کا ہی ہو رہے مہربانی